بسم اللہ الرحمن الرحیم۔ ہمارے آج کے اس پروگرام کے دوسرے مقرر ہیں فضیلت الشیخ حضرت مولانا محمد اقبال قصوری صاحب حافظہ اللہ۔ میں ان سے درخواست کروں گا کہ وہ تشریف لائیں اور اپنے مخصوص انداز میں کتاب و سنت کا آغاز فرمائیں۔ حضرت مولانا محمد اقبال قصوری۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام على سید المرسلین، اللہم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم وصلی علیہ۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون۔ قال النبي صلى الله عليه وآله وسلم: من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين۔ ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی اور شریک نسانی کائیے، ساری دنیا اللہ پاک بنائیے، سانجی اور شریک نسانی کائیے، مرغی دے وچ انڈا نہ روشن دانس دا، روزی اوتھے دیندا ایک نگرانس دا، ڈائی کیتی فٹ تے رکھیا سچائے، باہر نکلیا چون چون کردہ بچائے، بلی ویخ کے ماول بھجدہ نسدائے، آ گیا دشمن مانو دس دائے،
सज्जन दुश्मन दी ए किन्ने गल समझाइए सांझी होर शरीक नसानी काइए पैकिंग मां दे पेट दी गुप हनेरे ने जोड़ पजुड़ दे सोहने बंदिया तेरे ने जिन्हों अल्लाह दी तारीफ दे कलमे चंगे लगदे ने जरा खिंच के आखो सुभान अल्लाह। इतना बड़ा इज्तिमा और इतना बड़ा मजमा और इतना बड़ा पंडाल और इतना शानदार प्रोग्राम ते तुहाडी आवाज कनातां तो बाहर ना जाए ये गल साडे वारे दे नहीं। जरा प्यार नाल उच्ची गज के आखो सुभान अल्लाह। पैकिंग मां दे पेट दी गुप हनेरे ने जोड़ पजुड़ दे सोहने बंदिया तेरे ने कारीगर पिया गोशत हड्डियां जोड़ दाए बंद कमरे दे विच मटीरियल लोड़ दाए पिछे मार खजाती वेख औकात अपनी 9 महीने वाली लम्मी रात अपनी पानी दा एक नुतफा तू गल समझाइए सांझी होर शरीक नसानी काइए इको फुल नू चूसिया पूंड ते मक्खियां ने पर वंडा दुआं विच अल्लाह की रखियां ने मक्खियां बनावन शहद ते पूंड च जहरा ने जहर ते शहद दियां भी कट्ठियां नहरां ने पाइप लेना दिया किवें महफूज रकावटां ने खालिस शहद न बिल्कुल जहर मिलावटां ने जहर ते शहद दी किन्ने वंड बनाइए सांझी होर शरीक नसानी काइए चल जरा खुण वेख तू मज्जा गावानू गोबर खून पेशाब दी ओना थावानू पेट च खून पेशाब दिया नारा ने काले थना विचों निकलियां चिट्टियां तारा ने मक्खन दुध मलाइयां बंदिया रजनाए पर जदों बुलावे मालिक कंड कर भजनाए मक्खन दुध मलाइयां बंदिया रजनाए जदों बुलावे मालिक कंड कर भजनाए ओ गनी असी मंगते शक नराइए सांझी होर शरीक नसानी काइए पानी उत्ते फर्श विछा के दस ते सही थम्मा बिना कोई छत बना के दस ते सही तुवें दे चन बदल जोड़ के दस ते सही बदलां दे विच पानी टोर के दस ते सही आकड़ ते मगरूरी तेनू नहीं फबदे कोई खालिक मालिक उसनू कर सजदे आकड़ ते मगरूरी बंदिया नहीं फबदे कोई खालिक मालिक उसनू कर सजदे
او ahad samad kusuri gal mukaiye سانجی ہور شریک نسانی کائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے اللہ پاک دی جنی بھی تعریف کریے تھوڑی ہے ساری کائنات دا خالق مالک رازق اور قابض رب العالمین دی ذات پاک لا تعداد بے شمار انگنت بے حد و حساب درود و سلام امام الانبیاء محبوب کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے حضرات میرے تو پہلے فاضل نوجوان خطیب ذیشان محترم جناب مولانا محمد عمران شریف صاحب حافظہ اللہ تعالی بہت ہی فکر انگیز اور پرمغز بیان اور خطاب فرما رہے سن میرے تو بعد بلبل قرآن خطیب اسلام محترم جناب حضرت مولانا قاری محمد عثمان ساجد صاحب حافظہ اللہ تعالی انہاں دا بڑا ہی عالی شان اور بڑا ہی دل نشین بیان ہونے والا ہے اور آج دے اس پروگرام دے ساڑھے مہمان خصوصی فاضل مکرم خطیب نوجوان قاری قرآن فضیلت الشیخ محترم جناب قاری عبدالرزاق طاہر صاحب آپ ساہیوال حافظہ اللہ تعالی الحمدللہ تشریف لے آ چکے نے انہاں دا آخری عالمانہ فاضلانہ اور مفصل بیان ہوئے گا احباب دل جمینہ تشریف رکھو پہلی کانفرنس اور پہلا جلسہ اس پنڈ دے اندر سیرت و نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقدس اور پاکیزہ عنوان تے الحمدللہ ثم الحمدللہ بڑا ہی کامیاب اور کامران ہے میں جلسے دے انتظامیہ اور منتظمین مبارکباد پیش کرنا اللہ پاک میرے پائیاں دوستاں ساتھیاں دی اس نیک کاوش محنت نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات اور ذخیرہ آخرت بنائے زیادہ دیر تک لمبا بیان نہیں میں بڑے اختصار نال چند باتاں اپنے احباب دے گوش گزار کرنا چاہنا چونکہ محرم الحرام دی آمد میں فضائل صحابہ شان صحابہ عظمت صحابہ اور مناقب صحابہ دے پاکیزہ عنوان تے چند گزارشات اور چند معروضات واڑے سامنے پیش کرنا چاہنا پہلے نمبر تے بعد دساں گا کہ صحابی کنوں کہیں دے دوسرے نمبر تے بعد دساں گا صحابی بننے والے دا شان اور مقام کیا ہے او سنو پیار تے محبت دی بات صحابی اس بندے نو کہیں دے نے جنہیں کلمہ پڑھ کے توجہ فرماؤ انتہائی سادہ لفظاں اندر گفتگو کراں گا تاکہ میرے جٹ زمیندار بھراواں نو بھی گل دی سمجھ آ جائے صحابی اس بندے نو کہندے نے جنہیں کلمہ پڑھ کے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ملاقات کیتی اور آپ دی زیارت کیتی اور اس تو بعد ساری زندگی دین اسلام تے اور شریعت اسلامیہ تے گزارے حتیٰ کہ اس بندے دی موت اور وفات بھی ایمان دی حالت اندر اور کلمے دی حالت اندر ہوئے انہوں کہندے نے صحابی جنہیں کلمہ پڑھ کے نبی پاک علیہ السلام نو ویکھیا ہوئے آپ دی ملاقات کیتی ہوئے اور ساری زندگی اسلام تے گزارے حتیٰ کہ دی موت بھی اسلام تے آئے
ਉਹਨੂੰ ਸਹਾਬੀ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਉਂਝ ਤੇ ਅਬੂ ਜਾਲ ਨੇ ਵੀ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਵੇਖਿਆ ਸੀ, ਅਬੂ ਲਾਹਬ ਨੇ ਵੀ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਵੇਖਿਆ ਸੀ, ਉਤਬਾ ਤੇ ਸ਼ੈਬਾ ਵੀ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਵੇਖਿਆ ਸੀ। ਪਰ ਦੁਨੀਆ ਦੇ ਚੋਟੀ ਦੇ ਕਾਫਰ ਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਇਹਨਾਂ ਨੇ ਈਮਾਨ ਦੀ ਨਜ਼ਰ ਨਾਲ ਪਿਆਰੇ महबूब ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਨਹੀਂ ਵੇਖਿਆ। ਇਹਨਾਂ ਈਮਾਨ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਇਹਨਾਂ ਨੇ ਕਲਮਾ ਨਹੀਂ ਪੜਿਆ, इस्लाम कबूल नहीं किया। सहाबी बनने वाले दी अजमत क्या है, शान क्या है, मुकाम क्या है। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया, जिस बंदे ने ईमान दी हालत अंदर कलमा पढ़ के जिंदगी दी अंदर एक मरतबा मेरी जियारत कर ली, आका फरमांदे ने अल्लाह करीम ने उस बंदे ते जहन्नम दी अग उंज ही हराम कर दी। उच्ची आखो सुबहान अल्लाह। जिन्हों अबू बकर नाल प्यारे जरा खिंच के आखे सुबहान अल्लाह। जिन्हों हैदरे करार नाल मुहब्बत जरा उच्ची आखे सुबहान अल्लाह। जिन्हों उमरे फारूक नाल प्यारे जरा खुल के बोलो सुबहान अल्लाह। जिन्हों उस्माने गनी नाल प्यारे जरा गज के आखे सुबहान अल्लाह। फरमाया जिन्हें कलमा पढ़ के मेरी जियारत और मेरी मुलाकात की थी, अल्लाह करीम ने उस बंदे ते जहन्नम दी अग उंज ही हराम कर दी है। सुबहान अल्लाह। क्या अजमत है इस जुमले अंदर। सहाबी दी अजमत भी है और प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अजमत भी है। अल्लाह अकबर। सहाबी बनने वाले ते जहन्नम दी अग हराम हो गई ते मेरे पैगंबर दी अजमत गौर फरमाओ। जिंदी जियारत करें, तवज्जो करो, जिंदी जियारत करें, जिदी मुलाकात करें, अल्लाह अकबर। और जिदा दीदार करन दे नाल ईमान दी हालत अंदर जिदी मुलाकात करन दे नाल मुलाकात करन वाले ते आका दी जियारत करन वाले ते जहन्नम दी अग हराम हो जाती है। और नबी पाक नू वेखण वाले ते जहन्नम दी अग हराम हो जाती है। जिंदी जियारत करन वाले नू इन्नी इज्जत ते अजमत भी मिलती है। उस महबूब दा अपना शान कितना होएगा, उस नबी दी अपनी अजमत कितनी होएगी। अल्लाह अकबर कबीरा। आओ तवज्जो फरमाओ। मजमूई तौर ते सारे सहाबाई अल्लाह दे मकबूल बंदे ने, सारे सहाबाई अल्लाह दे महबूब बंदे ने, सारे सहाबाई अल्लाह दे मंसूर बंदे ने, सारे सहाबाई अल्लाह दे मगफूर बंदे ने, अल्लाह दे मरहूम बंदे ने, अल्लाह दे प्यारे ने, अल्लाह दे लाडले ने। सारे सहाबाई जन्नत दे शहजादे ने, सारे सहाबा जन्नती ने, सारे सहाबा ते अल्लाह राजी है और सहाबा अल्लाह ते राजी, अल्लाह सहाबा ते राजी। जिन्हां ने कलमा पढ़ के महबूब दी मुलाकात की थी, आका ने फरमाया अल्लाह ने उन्हां ते जहन्नम दी अग हराम कर दी। फिर मैं क्यों ना मुहब्बत दे बोल बोला। ओ दोज़ख विच नहीं सड़दे जिंदे आका दे नाल प्यार ने। ओ दोज़ख विच नहीं सड़दे जिंदे आका दे नाल प्यार ने। अबू बकर उमर उस्मान अली ए चारे नबी दे यार ने। ओ दोज़ख विच नहीं सड़दे जिंदे आका दे नाल प्यार ने। अबू बकर मेरे पैगंबर दा जिस भार नबूवत चाया जी, एदियां नेकियां सब तो ज्यादा ने सोने आका ने फरमाया जी। जेड़े शक इन्हां विच जानदे ने सो रब दी ओ गद्दार ने। ओ दोज़ख विच नहीं सड़दे जिंदे आका दे नाल प्यार ने। अबू बकर उमर उस्मान अली ए चारे नबी दे यार ने। ओ दोज़ख विच नहीं सड़दे जिंदे आका दे नाल प्यार ने। गल सच्ची तुहानू दसना ना बोला जरा मैं झूठ
جھوٹ جی آقا ہاتھ اٹھا کے منگیا سی اللہ دے دے عمر فاروق جی گل سچی تہانوں دسنا وا نہ بولا ذرا میں جھوٹ جی آقا ہاتھ اٹھا کے منگیا سی اللہ دے دے عمر فاروق جی اللہ سانو عمر عطا کر دے اللہ سانو عمر عطا کر دے سانو کر دے تنگ کفار نے او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار نے ابو بکر عمر عثمان و علی اے چارے نبی دے یار نے او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار نے تیجا یار میرے پیغمبر دا تیجا یار میرے پیغمبر دا جی دا نام ہے یار عثمان جی انہیں بہت سارا سی مال دیتا جدوں کیتا سونے اعلان سی جدوں رب دی راہ وچ مال دیندے ویندے رہ جاندے سن یار جی او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار جی تے بڑی محبت پیار والا جملہ جندے جندے دل نو گل چنگی لگے اچھی آواز نو سبحان اللہ بول دے وے چوتھا یار میرے پیغمبر دا چوتھا او یار میرے پیغمبر دا چوتھا یار میرے پیغمبر دا جی دا نام ہے شیر خدا یارو اجے شیر شان مصطفیٰ شان صحابہ مقام صحابہ نعرہ تکبیر شیر خدا نو جان دے ہو اب بول دے نہیں میرے وقت توجہ فرماؤ شیر خدا نو جان دے ہو اوہ اسد اللہ نو جان دے ہو میں کی دا نام لے رہے ہیں کیڑی ہستی دا نام لے رہے ہیں کس شخصیت دا نامی اسم گرامی میری زبان تے آیا ہے اینے علی المرتضی رضی اللہ تعالی عنہ علی دا نام پاکے اچھی بولو علی دا نام گج کے بولو علی دا نام پاک ہے علی دا عقیدہ پاک ہے علی دی سوچ پاک ہے علی ایمان دی اندر اعلیٰ درجے دے علی جنت دے شہزادے نے میں قربان جاواں جنت دے دولے نے نبی پاک دے چاچے دے پتر پراوی لگ دے نے جدو دمادی دا رشتہ بن گیا پھر نبی پاک دے پتر بھی لگ دے نے نبی پاک دے بیٹے بھی لگ دے نے جویں تسی اپنے جوائی نو اپنے دماد نو بیٹے دی نظر نال ویندے ہو پتر دی نگاہ نال ویندے ہو علی نبی پاک دے دماد بھی نے میں قربان جاواں میں صدقے جاواں حضرت علی سیدہ فاطمہ دے شوہر نے حسنین کریمین دے بابا جان نے حضرت علی کون نے جنگ بدر دے اندر جنہ نے 9 کافر واصل جہنم کیتے نے حضرت علی کون نے جنگ احد دے اندر 7 کافر جنہ نے واصل جہنم کیتے نے حضرت علی کون نے جنگ خندق دے موقعات عمر بن عبد ود نامی گرامی کافر نو واصل جہنم کیتا ہے حضرت علی المرتضی کون نے جنگ خیبر دے موقعات ایک نامی گرامی جنگ جو لڑاکا پہلوان مرحب نامی کافر نو حضرت علی نے واصل جہنم کیتا ہے اے دے جسم دے ٹکڑے کیتے نے میں اس شیر ببر دا نام لے رہا اسد اللہ نو حضرت علی نو میں اسد اللہ بھی مننا میں حضرت علی نو شیر خدا بھی مننا میں حضرت علی نو قربان جاواں جنت دا دولا بھی مننا میں حضرت علی نو جنت دا شہزادہ بھی مننا میں حضرت علی نو عباس بھی مننا غضنفر بھی مننا اسد اللہ بھی مننا شیر خدا بھی مننا میں حضرت علی نو اللہ دا پیارا مننا نبی سونے دیاں اکھاں دا تارا مننا
سن لو ذرا دھیان نال چوتھا یار میرے پیغمبر دا چوتھا یار میرے پیغمبر دا جی دا نام ہے شیر خدا یارو جدوں وچ میدان دے آندے سی دیندے کافرانو سی نسا یارو جدوں وچ میدان دے آندے سی دیندے کافرانو سی نسا یارو کئی ڈر دے ہی نس جاندے سن کئی ڈر دے ہی نس جاندے سن کئی بن جاندے تابعہ دار جی او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار جی ابو بکر عمر عثمان علی اے چارے نبی دے یار جی او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا دے نال پیار جی ان محبت کرے آجے پیار کرے آجے اے دو چار قرآن دیاں بولیوں سنو جتھے اللہ دا قرآن پڑھے آ جائے مولا کریم دیاں رحمتاں دا نزول ہوندہ ہے اپنے ایمان دی تازگی واسطے دل لگا کے عقیدت و محبت نال اللہ دا قرآن سنیے رب کریم فرمان دینے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ اللہ فرما رہے نے سونے نبی دے سونے ساتھی پوری کائنات انسانی وچوں گل دھیان نال سنیا جے نبیاں اور رسولاں تو بعد نبیاں تے رسولاں تو بعد پوری کائنات انسانی وچوں جنہ دے دل پاک نے جنہ دے دل صاف نے جنہ دے دل نکھرے ہوئے تے صاف ستھرے اللہ اکبر جنہ دے دل تقوی دینا لبریز سبحان اللہ میرے اللہ نو نظر آئے اونا پاک باز ہستیاں نو میرے اللہ نے نبی دا ساتھی بنا دیتا نبی پاک دا صحابی بنا دیتا پوری کائنات انسانی وچوں جنہ دے دل پاک میرے اللہ نو نظر آئے نے اونا نو نبی پاک دا غلام بنا دیتا ہے آقا دا صحابی بنا دیتا ہے دولت ایمان نال مالا مال فرما دیتا ہے اور سن لو دھیان نال ایمان والی دولت جیڑی ہے اے اُشن دی وجہ تو نہیں مل دی ایمان والی دولت جیڑی ہے میرے عزیزوں اے کسے دکان تو نہیں خریدی جا سکتی کسے بازار چو نہیں خریدی جا سکتی کسے شاپنگ سنٹر تو نہیں جے مل دی ایمان والی دولت جیڑی ہے اے حسب نسب دی وجہ تو نہیں جے مل دی نبی پاک دے سکے چاچے ہاشمی بھی نے قریشی بھی نے سردار بھی نے حسب تے نسب دے اعتبار نال بڑے آلہ نے پر ایمان حسب نسب دی وجہ تو نہیں ملدا ادھر ویکھ لے حضرت بلال اللہ اکبر کبیرہ کوئی رشتہ نہیں کوئی تعلق نہیں کوئی اچھی برادری نہیں کوئی اچھا حسب نسب نہیں ہے حبشے دے وچوں وک دے غلام دی حیثیت اندر سونے پیغمبر دی میرے عزیز دوستوں بزرگوں مائی سنگت رفاقت نصیب ہو گئی ہے آقا دے صحابی محبوب دے غلام بن گئے نے اللہ اکبر کبیرہ بلال چل دے زمین تے نے انہاں دے پیران دی آواز اللہ دی جنت اندر سنائی دے رہی ہے پھر مننا پوے گا دوستو اے جیڑی ایمان والی دولت ہے کلمے تے اسلام والی دولت ہے قرآن والی دولت ہے توحید والی دولت ہے سونے پیغمبر دی محبت والی دولت ہے اے برادری دی وجہ کر کے نہیں مل سکتی حسب نسب دی وجہ کر کے نہیں مل سکتی اللہ اکبر اے انہوں مل دیئے جدے تے اللہ دی رحمت ہو جائے اللہ دا فضل تے کرم ہو جائے اللہ جدی قسمت چنگی کر دے جدے نصیب اللہ چنگے کر دے سبحان
سبحان اللہ. آؤ میں جڑی بات دسنا چاہنا میرے سونے نبی دے صحابہ انہاں دے دل کتنے پاک نے کتنے صاف نے انہاں دے کردار کتنے اعلیٰ نے انہاں دے اخلاق کتنے اعلیٰ نے انہاں دی ملن ساری تے آپس دیاں محبتاں سبحان اللہ. جے میں ایک ایک صحابی دی گل کراں اور لوگوں دنیا والیو رات مک جائے گی میں بیان کردہ تھک جاواں گا لیکن ابو بکر صدیق دیاں گلاں نہیں مک دیاں. رات مک جائے گی عمر فاروق دے کردار دیاں گلاں نہیں مک دیاں. رات مک جائے گی عثمان غنی دے حیا دیاں باتاں نہیں مک سکدیاں. رات مک جائے گی اللہ اکبر کبیرہ بیان کرنے والا مک جائے گا تھک جائے گا لیکن حیدر کرار دی شجاعت بہادری دیاں باتاں نہیں مک دیاں. علی المرتضی دی عزت عظمت دیاں گلاں نہیں مک دیاں. جے میں اہل بیت دی گل چھیڑا رات مک جائے گی اہل بیت دا ذکر نہیں مک سکدا. اللہ اکبر کبیرہ سیدہ بی بی فاطمہ دی عظمت دیاں گلاں نہیں مک سکدیاں. حسنین کریمین دے پیار تے محبت دیاں باتاں نہیں مک سکدیاں. سبحان اللہ. آؤ ذرا قرآن سنو قرآن. اللہ پاک فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی. اللہ کریم فرماندے نے میں نبی پاک دے صحابہ سونے دے ساتھیاں دے دلان دا امتحان لیا جے. وہ دلان دا امتحان دنیا دے اندر سب تو اوکھا تے مشکل ترین تے سب تو بڑا امتحان بندے دے کردار دا امتحان ہوندا ہے. اللہ اکبر کبیرہ دنیا دے اندر سب تو بڑا امتحان دل دا امتحان ہے. کی پتہ ہے اس بندے دے دل اندر کیے آج کل ووٹاں منگن والے تواڈے ڈیریاں تے تواڈیاں بیٹھکاں تے تواڈیاں دروازیاں تے آ رہے نے الیکشن لڑن والے بھرا آ رہے نے تسی ساریاں نو لارے لا رہے ہو ہاں جی تانوں بھی ووٹ دیواں گے فلانیو تانوں بھی ووٹ دیواں گے ساریاں نو گلاں سنا رہے ہو. بولو کسے دے دل دا کوئی پتہ اب بول دے نہیں کسے دی نیت دا کوئی پتا ٹھپا لان لگے بھی شاید انہیں کھورے کیڑے نشان تے ٹھپا لا دینا ہے. کسے دی نیت دا کسے دے دل دا کوئی پتا نہیں. 1 لاکھ تے کمو بے 44,000 صحابہ دے بارے اللہ فرماندے نے میں جاننا پیارے علی دے دل اندر کی ہے میں جاننا ابو بکر دے دل اندر کیا ہے میں جاننا عثمان دے دل اندر کیا ہے. رب فرماندے نے مینوں پتہ ہے کائنات والے ہو مینوں پتہ ہے عمر فاروق دا دل کتنا پاک ہے حسنین کریمین دے قلوب کتنے پاکیزہ نے. اللہ اکبر کبیرہ. فرمایا میں تے انہاں دے دلاں دی جانچ پڑتال کر کر کے ویکھیے تقوی دے نال پرے ہوئے نے للہیت ہے خوف خدا ہے خشیت الہی ہے. سبحان اللہ. کون میرے محبوب دے صحابہ سنو قرآن دا تیسرا مقام اللہ سبحانہ و تعالیٰ دا قرآن فرماندہ ہے. اللہ اعلان کر رہے ہیں فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ وعلم ما فی قلوبہم وعلم ما فی قلوبہم. میرے وقت توجہ فرماؤ ککر دے درخت تلے کھڑے ہو گئے اللہ دے سونے محبوب نے 1400-1500 صحابہ دے کولوں بیعت لئیے تے مر مٹن دی بیعت لئیے موت دی بیعت لئیے. انہی دیر تک مدینے واپس نہیں جاواں گے جنی دیر تک اس
عثمان دے بارے گل سن لیے کہ مکے دیاں کافراں نے حضرت عثمان نو شہید کر دیتا ہے۔ اللہ دے پیغمبر نے اپنے یاراں وفاداراں دے کولوں بیعت لینی شروع کر لیے۔ اللہ اکبر، آؤ کیڑا کیڑا بندہ ہے جیڑا میرے ہاتھ دے اتے عثمان دے حق اندر بیعت کردا ہے۔ اللہ اکبر، موت دی بیعت ہو رہی ہے، مر مٹن دی بیعت ہو رہی ہے۔ انہاں بیعت کرن والیاں دی اندر میرے عزیز دوستوں بزرگوں علی المرتضی سر فہرست شامل نے، حضرت عمر فاروق سر فہرست موجود نے، حضرت ابو بکر صدیق سر فہرست موجود نے، بڑے بڑے جلیل القدر صحابہ موجود نے۔ اللہ فرماندے نے جدوں تواڈے ہاتھ تے ہاتھ رکھ کے تواڈے ساتھی تواڈے صحابی بیعت کر رہے سن، فعلم ما فی قلوبہم، مینوں رب نو تے بڑا پتہ ہے اے اندروں کنے پاک نے، انہاں دیاں نیتاں کنیاں صاف نے۔ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ سبحان اللہ سبحان اللہ۔ بھائی جان قرآن دا چوتھا مقام اللہ کریم فرماندے نے، فرمایا ما لا تجد قوم یؤمنون باللہ یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم کتب فی قلوبہم الایمان۔ 28 سپارہ جے اللہ اکبر کبیرہ۔ میں اپنے مسلک دا ادنا جا خادم، اپنے علماء دیاں جتیاں شدیاں کرنے والا، کائنات دیوں لوگوں، میں اپنے سامعین نو ایک دعوت فکر دینا چاہنا۔ قرآن و سنت دی سٹڈی کرو، قرآن نو پڑھیا کرو، قرآن دا ترجمہ سکھ لو، قرآن دی تفسیر پڑھو، نبی پاک دی حدیث پاک دا مطالعہ کرو۔ اللہ اکبر کبیرہ۔ انشاءاللہ جدوں قرآن پڑھو گے، سونے نبی دی حدیث دا اللہ اکبر مطالعہ کرو گے، تو انو سارا چانن ہو جائے گا، ہر چیز واضح ہو جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ کریم قرآن پاک دی اندر فرماندے نے، نبی پاک دے صحابہ کون نے جنہ دے دلان دی اتے میں اللہ نے ایمان نقش کر دیتا ہے، نقش کر دیتا ہے۔ صحابہ دے دلان دی اتے میں ایمان لکھ دیتا ہے۔ ان رب دی لکھائی نو کون ابو بکر دے دل تو مٹا سکتا ہے؟ اللہ دے نقش کیتے ہوئے ایمان نو کون عمر فاروق دے دل تو ختم کر سکتا ہے؟ رب دا قرآن جے لوگو خدا را، اللہ دے قرآن دی تعلیم تے غور فرماؤ۔ اولائکا کتب فی قلوبہم الایمان۔ فرمایا میں لکھ دیتا ہے انہاں دے دلان دے اتے ایمان لکھ دیتا ہے، انہاں دے دلان دے اندر ایمان نو چسپاں کر دیتا ہے، انہاں دے دلان دے اندر ایمان نو نقش کر دیتا ہے۔ اور بولو رب دا نقش کیتا ہویا ایمان مٹ سکدا؟ واہ کیسا ایمان ہے۔ ایک کوئی مثال پیش کرنا، ایک کوئی مثال، لمبا چوڑا واضح نہیں ہے۔ روم دا بادشاہ ہے، عیسائی مذہب نہ تعلق رکھ دائے، اندے ہتھیں گرفتاری اندر آ گئے سیدنا عبداللہ بن حذافہ، آکھو رضی اللہ تعالی، کیسر روم، اندے ہتھیں حضرت عبداللہ بن حذافہ رضی اللہ تعالی نے گرفتار ہو کے آ گئے۔ تے سائی مذہب دا بادشاہ سی، روم دے جننے بھی بادشاہ نے انہوں نے کیسر کہندے سن، تے شام دے بادشاہ نو کسرا کہندے سن۔ سن لو دھیان نال کی کہندا ہے؟ آندا ہے پہلی پیشکش ہے کہ تو کلمہ چھڑ دے، میں تینوں ادھی حکومت دے دیاں گا۔ اب دنیا کرسی دے پیچھے کیویں تکے کھاندی پھر دی ہے، اب بول دے نہیں۔ اس کرسی دی کی حیثیت ہے اور اس ممبری دی کی حیثیت ہے؟
آندا میں تینوں مشیر خاص بنا لواں گا، ادھی حکومت تینوں دے دیواں گا، تے دوسری پیشکش ہے میں تینوں اپنی بیٹی دا نکاح بھی دے دیاں گا۔ عورت دا لالچ دیتا، حکومت دا لالچ دیتا، تیسری پیشکش ہے دولت دی لوڑ ہوئے تواڈے قدماں وچ سونے چاندی دے ڈھیر لا دیواں گا۔ گل دی سمجھ آ رہی ہے؟ دولت دا لالچ دیتا ہے، حکومت دا لالچ دیتا ہے، تے بولو عورت دا ویندے جی مسلمانہ دی حالات۔ اللہ سانو دین حنیف تے استقامت نصیب فرمائے، اللہ ساڈے جواناں نو توحید تے پکیاں رہن دی توفیق عطا فرما۔ یا اللہ سانو ساری زندگی دین اسلام تے استقامت دیں، موت آئے آخری ویلے کلمہ توحید ساڈی زبان تے جاری فرما دیں۔ اللہ اکبر کبیرہ۔ اج لوگ لندن دے ویزے لین واسطے، یورپین ممالک دے ویزے لین واسطے اپنے کاغذات نو کیویں بنواندے نے، مذہب چھڑ دیندے نے، مسلک چھڑ دیندے نے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، اپنا عقیدہ تے ایمان بھی چھڑ دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے عزیز دوستو بزرگو، میں اشارہ کر رہا، میری بات تے غور کرو۔ اج کل دے ڈب کھڑبے جے مسلمان نو دولت دا لالچ مل جائے، عورت دا لالچ مل جائے، کرسی دا لالچ مل جائے، اے تے کلمہ چھڑن نو بھی تیار ہے۔ اے تیرا ایمان ہے، اے تیری مسلمانی ہے، اے تیرا مذہب ہے، اے تیرا مسلک ہے۔ اینا کو اپنے دین تے پکے ہو، پر نبی پاک دے صحابہ تو قربان جاواں۔ کیا بات ہے، دنیا دی کسے چیز نال اینا پیار نہیں، اللہ دی قسمیں جنہ ایمان نال پیار ہے۔ دنیا دی کوئی چیز اتنی محبوب نہیں۔ ماں باپ چھڑ دیتے نے، کلمہ نہیں چھڑیا، پہنا پرا چھڑ دیتے نے، کلمہ نہیں چھڑیا، برادری چھڑ دیتی ہے۔ اللہ اکبر۔ رشتہ دار چھڑ دیتے نے، سورے سالے چھڑ دیتے نے، چاچے مامے چھڑ دیتے نے۔ اوہ اچھی بولو کلمہ چھڑیا۔ ایک گلہ کرن دا مقصد اے ہے کہ اللہ سانو بھی ایمان تے پکیاں رہن دی توفیق دے۔ اے صحابہ دے جذبات ویکھو، اے صحابہ دے ایمان ویکھو۔ اللہ اکبر کبیرہ۔ بادشاہ کہنے لگا حکومت دیواں گا، عورت دیواں گا، دولت دیواں گا، سونے محمد دے کلمے دے انکار کر دے میں قربان جاواں۔ حضرت عبداللہ بن حذافہ السہمی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں تیریاں ساریاں پیشکشانوں اللہ اکبر جتی دی نوک تے رکھنا وا، میں تے اک چپکن دے برابر بھی مدینے والے دے کلمے دے انکار کرنے واسطے تیار نہیں۔ اللہ اکبر۔ میرے عزیز دوست بزرگوں، اس عیسائی بادشاہ نے دھمکیاں بھی دتیاں تے لالچ بھی دیتے، آندا تینوں قتل کر دیواں گے، تینوں سولی تے چڑھا دیواں گے، اللہ اکبر، آگ دی اندر جلا دیواں گے، تینوں مار دیواں گے، ختم کر دیواں گے۔ دھمکیاں بھی لائی جاندا ہے، لالچ بھی دتی جاندا ہے، پر میں صدقے جاواں اے سونے نبی نال سچا پیار کرن والے، آقا نال سچیاں محبتاں رکھن والے کہندہ بادشاہ وا نہ تیرا کوئی لالچ میرے ایمان دے اندر خلل پیدا کر سکتا ہے، نہ مینوں تیریاں دھمکیاں دا کوئی ڈر ہے، نہ مینوں عورت دا لالچ ہے، نہ مینوں دولت دا لالچ ہے، نہ مینوں حکومت دا لالچ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ المختصر، میں تفصیل اندر نہیں جانا چاہتا، اس ظالم بادشاہ نے ایک دوسرے مسلمان قیدی نو پکڑیا، میرے عزیز دوست بزرگو، تپ دی ہوئی دیگ دے اندر پا دیتا ہے، اکھیاں دے سامنے ویندیاں ویندیاں حضرت عبداللہ دیکھ رہے نے، نبی پاک دا غلام ایک منٹ دے اندر جل جاندا ہے، ہڈیاں چمکن لگ پیندیاں نے، گوشت روسٹ ہو جاندا ہے۔ بادشاہ دھمکی دیندا ہے عبداللہ اے حال تیرے نہ کیتا جائے گا، کلمہ چھڑ دے، میرا مذہب قبول کر لے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میری جان تے جا سکتی ہے، میں جان دی بازی تے لا دیواں گا، لیکن اپنے موقف تو نہیں پھراں گا۔ ایڈے پیران دے پکے، ایڈے اپنی زبان دے پکے، اپنے ایمان دے پکے۔ سبحان اللہ۔ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، اللہ
دلاں دے اندر ایمان دی محبت بٹھا دیتی ہے، اسلام دی محبت بٹھا دیتی ہے۔ رب آپ تعریفاں کر دینے، اللہ آپ اونا دیاں صفتاں کر دینے، سبحان اللہ۔ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، اونا دے دلاں دی زینت ایمان بن گیا، اونا دے دلاں دی بہار ایمان بن گیا، اونا دی اصل زندگی ایمان تے اسلام بن گیا۔ میں قربان جاواں میرے عزیز دوستو، گل ذرا توجہ نال سنیا جے۔ حضرت عبداللہ نو سولی تے چڑھان واسطے سولی دی طرف لے کے جا رہے نے، حضرت عبداللہ دیاں اکھیاں وچوں آنسو آ جاندے نے۔ عیسائی بادشاہ کہن لگا عبداللہ نو واپس لے کے آو، انج لگدا سولی نو وے کے ان موت کولوں ڈر آ گیا، ہو سکدا ہن میری گل من لوے۔ دوبارہ عبداللہ نو پیش کیتا جاندا، عیسائی بادشاہ کہن لگا عبداللہ ہن تینوں موت کولوں ڈر پیا لگدا ہے، تینوں سولی تے لٹکا دیتا جائے گا، تینوں پھانسی دے پھندے تے لٹکا دیتا جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عبداللہ فرماندے نے بادشاہ وا، اے ساریاں تیریاں خام خیالیاں نے، اے ساریاں تیریاں خام خیالیاں نے، تیری سوچ کچھ ہو رہے، میری سوچ کچھ ہو رہے۔ میں قربان جاواں سونے نبی دے صحابہ، ایمان کتنا پکا ہے، سوچ کتنی پاکیزہ ہے، آقا دے نال محبت کڈی پکی ہے۔ کہن لگے او بادشاہ وا گل سن لے، میں موت کو ڈر کے نہیں رون لگیا، میں سولی نو ویکھ کے نہیں رون لگیا، میریاں اکھیاں دے وچوں آنسو اس گلوں آئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میں تے اپنے آپ نال گلاں پیا کرنا، عبداللہ اج تیری ایک جان ہے جیڑی دین محمدی تو قربان ہو رہی ہے، کاش تیرے لون لون دے اندر جان ہوندی، تیریاں ہزار جاناں ہوندیاں، اج مدینے والے دے جوڑیاں تو قربان کر دیندا، تیریاں ہزار جاناں ہوندیاں، اج کملی والے دی محبت تو قربان ہو جاندا۔ میں تے افسوس اس باتیں کر رہا ہاں، میری جان ایک جان ہے، میری زندگی ایک مرتبہ زندگی ہے، میریاں ہزار زندگیاں ہون، میں سونے نبی دی محبتوں قربان کر دیواں۔ بادشاہ نے ویکھیا تے سوچیا یار میں کچھ ہور گل کرنا، اے بندہ گل کچھ ہور کردا ہے، ایڈا اپنے ایمان دا پکا ہے، اپنے مذہب دا ایڈا پکا ہے۔ او لوگو دنیا والے ہو، اج کل دے مسلمان عورت دے لالچ پیچھے، دولت دے لالچ پیچھے، کرسی دے لالچ پیچھے، پیسے دے لالچ پیچھے، باہر دے ملکاں دے لالچ پیچھے، لندن امریکہ ایران دے لالچ پیچھے اپنے مذہب بدل لیندے نے، اپنے عقیدے بدل لیندے نے، اپنے کلمے بدل لیندے نے۔ میں محبت دا میسیج دینا چاہنا، سیدنا عبداللہ بن حذافہ السہمی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، میں جان دی بازی تے لا دینا لیکن سونے نبی دے کلمے دا انکار نہیں کر سکدا۔ بالآخر اک تھک کے جدوں گل نہیں نہ بنی، ہن بادشاہ آندا ہے اچھا اے ایک میری پیشکش ہے، اے میری گل ایک مان لے، چل یار تم میرا متھا چوم لے، میرے سر نو بوسا دے دے، میں تینوں بھی چھڑ دیاں گا تے تیرے قیدی ساتھیاں نو بھی چھڑ دیاں گا۔ ہن ایتھوں بھی کوئی سبق حاصل کریا جے۔ اس بادشاہ دا مذہب کی ہے؟ میں کنی واری بول چکے ہاں، اچھی بولو، یہ مسلمان تے نہیں ہے نا، بولو تے صحیح، یہ کون ہے؟ عیسائی ہے، ظالم ہے، اللہ دا باغی ہے، سونے پیغمبر دا باغی ہے، اسلام دا باغی ہے، اللہ اکبر کبیرہ، ظالم ہے، عیسائی ہے، لیکن انہیں گل کر لیے آندہ تم میرا سر چوم لے، میرے متھے تے بوسا دے دے، عبداللہ تینوں بھی رہا کر دیاں گا تے تیرے ساتھیاں نو بھی رہا کر دیاں گا۔ سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ نے تھوڑا جا غور و فکر کیتا، سوچو بچار کیتی، اچھا اگر میں تیرے سر نو بوسا دے لواں تے اپنے آپ اندر اے بات سوچی سمجھی، اللہ نے عقل سمجھ دیتی، اے دج کوئی شرک والی گل کوئی نہیں، کفر والی گل کوئی نہیں، کوئی ایڈی جناب میرے ایمان اندر، میرے عقیدے اندر، میرے مذہب اندر کوئی توہین والی، کوئی جناب کمزوری والی بات نہیں ہے۔ اچھا جے تو میں تیرا سر چوملا مینوں بھی چھڑ دیں تے میرے پراوانوں، میرے داتیاں نو، میرے دوستاں نو بھی رہا کر دیں، اے جی کر دیاں گا، سر نیواں کرو،
بادشاہ نے سر نیواں کیتا، عبداللہ نے سائی بادشاہ دا سر چم لیا، بوسا دیتا۔ اے پاویں تے سائی سی، پاویں کافر سی، پاویں مشرک سی، پاویں غیر مسلم سی، رب رسول دا باغی سی، سن لو دھیان توجہ دے نال، او پاویں سائی ظالم سی پر اپنی گل تے او بھی پکا رہا ہے۔ اب بولو اپنی گل تے، اب بول دے نہیں۔ ایدن ووٹاں لین والے جھوٹے قرآن چکی جاندے نے تے ووٹاں دین والے جھوٹیاں قسماں چکی جاندے نے۔ ایڈے پیراں دے پکے ہو، ایڈے ایمان دے پکے ہو۔ ادھر سنو، اے سائی ہے، کافر ہے، مشرک ہے، اللہ دا باغی ہے۔ ہن حضرت عبداللہ نے اے دا سر تے چوم لیا سی، کہہ سکدا سی اور نہیں تانوں چھڑنا ہے، کہہ سکدا سی کہ نہیں کہہ سکدا سی، اختیار سی، لیکن پاویں سائی سی، بولو اپنی گل تے انہیں مسلماناں نو رہا کر دیتا، چھڑ دیتا۔ اور اسی کلمہ پڑھ کے اپنی گل تے پکے نہیں رہندے، رہندے ہو ہیں؟ اسے گل تے پکے رہا جے، اور اسی گل کر کے پکے نہیں رہندے۔ عیسائی ہو کے، کافر ہو کے، غیر مسلم ہو کے بھی بولو اپنی گل تے انہیں پیرا دیتا ہے اپنی گل تے۔ مسلمانوں کچھ سوچو، وضع میں تم ہو نصارا، تمدن میں حنون، یہ ہے مسلمان جنہیں دیکھ کر شرمائیں یہود۔ ابو جان نو پتا ہوندا نا بھی کلمہ پڑھ کے سارے کھیکھن کرنے جائز نے، وہ 1000 مرتبہ کلمہ پڑھ لیندا۔ سن لو توجہ نال، ابو جالے نو پتا سی، ابو لابے نو پتا سی کہ کلمہ پڑھن تو بعد لات دی پوجا حرام ہے، منات دی پوجا حرام ہے، حبل نو سجدہ حرام ہے، عزا نو سجدہ حرام ہے، بتاں دے نا دیاں نظرہ نیازاں تے منت منوتیاں حرام نے۔ جے انہاں نو پتا ہوندا بھی کلمہ بھی پڑھی جاؤ تے سارے کم کری جاؤ، وہ بھی پڑھ لیں دے۔ میں جڑی بات کر رہا ہاں، عیسائی بادشاہ نے حضرت عبداللہ نو رہا کر دیتا، آپ دے ساتھیاں نو آزاد کر دیتا۔ آپ خوشی خوشی اپنے ساتھیاں نو لے کے مدینہ پاک اندر پہنچ دے نے۔ حضرت عمر فاروق امیر المومنین نے، خلیفۃ المسلمین نے، جرنیل اسلام نے، مراد رسول نے، خسر نبی نے، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نو مدینے دے چوک اندر آپ نے کھلی کچہری لگائی ہے، لوگاں دے مسائل حل کر رہنے، لوگاں دیاں گلاں سن رہنے۔ حضرت عبداللہ اپنے ساتھیاں نو لے کے امیر المومنین دی خدمت پاک دی اندر حاضر ہو جاندے نے۔ پوری روح داد سنا دیتی ہے، ساری داستان الف تو لے کے یہ تک ساری کہانی سنا دیتی ہے۔ حضرت جی ساڑھے نو انجن معاملہ پیش آیا ہے۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ فرماندے نے، عبداللہ ایتھے آ، اپنی مسند خاص دے بٹھایا ہے، آپ کھڑے ہو گئے نے، اپنی گدی تے بٹھایا ہے، آپ کھڑے ہو گئے نے، اپنی کرسی تے بٹھایا ہے۔ امیر المومنین آپ اٹھ پہنے تے حضرت عبداللہ نو ممبر تے بٹھا دیتا ہے۔ فرمان لگے، لے بھی عبداللہ ان سارے لوگاں دے سامنے اپنی کہانی پیش کر دے، اپنی داستان سنا دے، سارے لوگاں نو اپنے سفر دا کارنامہ پیش کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ ان حضرت عبداللہ اے ساری گل سنا رہنے تے حضرت عمر فاروق زارو قطار روئی جا رہنے تے سننے والے سارے ساتھی روئی جا رہنے۔ جدوں حضرت عبداللہ نے گل مکمل کی تھی، میں سائی بادشاہ دا متھا چومیا ہے، اسلام دی خاطر، ایمان دی خاطر، توحید دی خاطر، آقا دی محبت واتے، مسلمانہ دی ہمدردی تے خیر خواہی واتے، اسلام دی عزت عظمت واتے ایک سائی بادشاہ دا سر چومیا ہے۔ اللہ اکبر۔ حضرت عمر دیاں اکھاں وچوں آنسو نے، رضی اللہ تعالیٰ نو آپ کھڑے ہو کے اعلان کر دینے، او مجمع والیوں سن لو اعلان، امیر المومنین دا اعلان سن لو۔ آپ فرماندے نے، اسلام دی خاطر، ایمان دی خاطر، توحید دی خاطر ساڑھے عبداللہ نے عیسائی بادشاہ دا سر چومیا، آؤ اسی سارے وارو واری عبداللہ دا متھا چومیے۔ اچھی کہہ یار سبحان اللہ۔
امیر المومنین فرما رہے ہیں آؤ بھئی سارے وارو واری عبداللہ دا متھا چمیے. فرمایا پہل میں کرنا ہوا. امیر المومنین نے پہلے عبداللہ دا متھا چمیے, پھر سارے حاضرین نے وارو واری حضرت عبداللہ دا متھا چمیا ہے. ذالک فضل اللہ یؤتیہ من یشاء. ایمان کیسا ہے, کردار کیسا ہے, اخلاقیات کیسے نے, طرز زندگی تے طرز عمل کیسا ہے. غربتاں انتہا درجے دیاں نے, لیکن توحید ایمان اللہ دی عبادت اندر ایک پورا فرق نہیں. غربت انتہا درجے دیے. کون ہے اس دور دے اندر جیڑا درختاں دے پتے کھا کے گزارا کر دائے؟ کون ہے ایسا دنیا دا غریب اس دور دے اندر جیڑا کھجوراں دیاں گڑکاں چوس کے گزارا کر دائے؟ او کیڑا تواڈے علاقے اندر ایسا غریب ہے جدے پیراں وچ جُتی کوئی نہیں, جدے گل پان نو کپڑے کوئی نہیں, جدا سر ٹکن واسطے ٹوپی رومال کوئی نہیں؟ میں صدقے جاواں مسلم شریف دی حدیث ہے, صحابہ دی غربت دی انتہا ہے. دنیا دے اعتبار نال رج کے غریب نے, اللہ دی قسمیں دین دے اعتبار نال سب تو بڑے امیر نے. دین اندر سب تو بڑے امیر, دنیا دے لحاظ نال سب تو غریب. ما علینا نعال ولا خفاف ولا کلانس ولا قمص. صحابہ کہندے ساڈے کول جُتی پان واسطے کوئی نہیں, ساڈے کول پہنن واسطے موزے کوئی نہیں, گل پہن واسطے قمیص کوئی نہیں, سر ٹکن واسطے ٹوپیاں کوئی نہیں. ما علینا نعال ولا خفاف ولا کلانس ولا قمص. لیکن اللہ دی عبادت, نماز, قرآن, توحید, آقا دی محبت نال اتنے سرشار نے, اتنے لبریز نے. ایسا ایمان ہے سبحان اللہ. ایک گل سن لو, شاید اللہ کسے پرانو دین دی سمجھ دے دے. غریب غریب صحابہ, ماڑے ماڑے صحابہ میرے پیغمبر کول آئے, کہن لگے سونیاں جنہ صحابیاں نو اللہ نے دولت دیتی ہے, زمینہ دیتیاں نے, مال ڈنگر دیتے نے, وہ صدقہ کر کے, زکاة دے کے, خیرات کر کے, خرچ کر کے, نیکی اندر ساڑھے تو اگے نکل گئے نے. ساڑھے کولے پیسے کوئی نہیں, اسی مسجد دی خدمت کی کریے. ساڑھے کولے پیسے کوئی نہیں, اسی کسے غریب دا تعاون کی کریے. ساڑھے کولے دولت کوئی نہیں, اسی زکاة کا دی دئیے. ساڑھے کولے دولت نہیں ہے, اسی صدقہ خیرات کتھوں کریے. امیر صحابہ ساڑھے نالوں اگے نکل گئے نے. آقا اسی پیچھے رہ گیا, سانو کوئی عمل دس دیو, سانو کوئی وظیفہ دس دیو, ساڑھے بارے بھی کچھ سوچو. اسی نیکی اندر پیچھے رہ گیا, امیر صحابہ نیکی اندر اگے نکل گئے نے. کوئی گل دی سمجھ آئی جے؟ امیر صحابہ نیکی اندر, اے صحابہ دی سوچ, اے صحابہ دا ایمان. تے ساڈا کردار کیے, ساڈا مقابلہ ہوندا ہے کتیاں دی لڑائی اندر, ساڈا مقابلہ ہوندا ہے ککڑاں دی لڑائی اندر, ساڈا مقابلہ ہوندا ہے بندوقاں چلان اندر, بندے مارن اندر, چوریاں تے ڈاکے کرن اندر. ساڈا مقابلہ ہوندا ہے بدماشی دے کماں اندر, ساڈا مقابلہ ہوندا ہے. میرے چاچے دے پتر نے اکرم رائی نو سدیا سی تے میں نال نصیبوں نو بھی سداں گا. اے مقابلے کردا پھرنا ہے. حاجیہ, نمازیہ, چودھریہ, ڈیرے دارہ, سردارہ, صحابہ مقابلہ کر دینے. نماز اندر, قرآن اندر, صدقے اندر, تلاوت اندر, آقا دی محبت اندر, عقائد اندر, توحید اندر, اسلام اندر. اب بولو صحابہ تے ساڈا زمین اسمان دا فرق ہے. ساڈے مقابلے دنیا داری واسطے, صحابہ دے مقابلے رب دی جنت واسطے. اچھی آکھو سبحان اللہ, پھر کہو سبحان اللہ, اور ذرا گاج کے آکھو سبحان اللہ. نبی پاک علیہ السلام نے پھر غریباں نو وظیفہ دسیا ہے. دس دئیے تو انو کر لو گے, اوکھی گل یہ تین کو بندے بول دینے ہے جی دس دیو. اوے غریباں دا وظیفہ دس دئیے, کر لو گے؟ کم بڑا اوکھا جے, کم بڑا اوکھا جے. آپ نے پہلوں گل نماز دی کیتی ہے. پہلوں گل فرمایا فرضی نمازاں تو بعد, او میرے غرباء صحابہ, فرضی نمازاں تو بعد 33 مرتبہ سبحان اللہ, 33 مرتبہ الحمدللہ, 33 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کرو. پہلی تے گل ہی نماز دی کیتی ہے. جے آپا نماز دے نیڑے نہیں جانا تے وظیفہ کتھوں کرنا ہے؟ جے آپا مسجد ہی نہیں جانا تے وظیفہ تے ذکر کتھوں کرنا ہے؟ ہیں جی رب کو توفیق منگو, اللہ سانو بھی نمازی بنا دے, اللہ ساڑیاں اولاداں تے نسلاں نو نمازی بنا دے.
اللہ اکبر۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فرضی نمازاں تو بعد اے عمل تے وظیفہ کریا کرو، جیڑا بندہ اے وظیفہ کرے گا وہی تواڈے نال رلے گا، ورنہ نیکی اندر تواڈا مقابلہ کوئی نہیں کر سکدا۔ صحابہ نے اے عمل کرنا شروع کر دیتا، گل نکل دی اگے نکل گئی۔ امیر صحابہ نو بھی پتہ لگ گیا آ غریب مسیتے بہ کے کی تسبیحاں پڑھدے رہندے نے، کی ذکر کردے رہندے نے، انہاں نو بھی سنک لگ گئی، انہاں نو بھی پتہ لگ گیا بھی اے تے آ کام کردے نے۔ اللہ دے سونے محبوب نے انہاں نو عمل تے وظیفہ دسیا۔ لو جی پیسیاں والے، دولتاں والے، زمیناں والے، امیر صحابہ نے بھی اے وظیفے پڑھنے شروع کر دیتے تے غریب کٹھے ہو کے پھر نبی پاک علیہ السلام کو کہنے لگے سونے کام بڑا خراب ہو گیا ہے، جیڑی گل تسا سانو دسی سی اے عمل تے وظیفہ امیر لوکاں نے بھی کرنا شروع کر دیتا ہے، ہن اسی انہاں دا مقابلہ نیکی وچ کیویں کران گے؟ او تاں اگے ہی اگے نے۔ آقا علیہ السلام نے مسکرا کے فرمایا اے میرے صحابہ ہن اس معاملے اندر میں کی اختیار رکھنا، میں کی کر سکنا؟ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء، اے اللہ دا فضل ہے، اللہ دی رحمت ہے، اللہ دی ونڈ ہے، اللہ دی تقسیم ہے۔ رب جنوں چاہے اپنے فضل تے کرم نہ نواز دے۔ اے دولت بھی اللہ دا فضل ہے، جے دولت چنگے کماں تے لگ جائے، اے مال بھی اللہ دی رحمت ہے، جے چنگی تھاں تے لگ جائے۔ اللہ اکبر۔ اے ساریاں تربیتاں، اے ساریاں گلاں کتھوں سکھیاں نے؟ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے چ بیتی، اشارے تے بیتی، نبی جی دے سونے دوارے تے بیتی۔ برا کہنا اونا نو ہے ظلم پارا، محمد دا دل ہوندا جے پارا پارا۔ نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی، اور راتاں دے ساتھی، نہاراں دے ساتھی، حضر دے سفر دے تے غاراں دے ساتھی، اور زندگی دے ساتھی، مزاراں دے ساتھی، جنہاں نے نبی جی دے فرمان مننے۔ برا کہن اونا نو اقلاں دے انے، چندہ جے منگے محمد پیارا، تا گھر بار چک کے او لے آن سارا۔ جنگ نو جے جامل دا کر دے اشارہ، تا تیار بچیاں سنے کن بسارا۔ کہو آقا جے کر تسولی تے چڑھیے، مار کے چھالاں سمندران وڑیے۔ صحابہ دی کیتی جنہیں بد گوئی، صحابہ دی نہیں ہو محمد دی ہوئی، محمد دی ہوئی تا اللہ دی ہوئی۔ اے خو جین ملنی کتے بھی نٹوئی، جو خادم نبی دے نمندہ سناسی، اللہ دی قسم او جہنم نو جاسی۔ آقا علیہ السلام فرماندے نے من سبا اصحابی، جنہیں میرے اہل بیت دے بارے گلاں کیتیاں، سیدہ فاطمہ دے بارے چمگویاں کیتیاں، جنہیں علی پیارے دی مان دے بارے شک کیتا، خلفائے اربعہ دے بارے جنہیں چمگویاں کیتیاں، من سبا اصحابی، جنہیں میرے کسے بھی صحابی نو مندہ بولیا، وہ دیتے اللہ دیاں بھی لانتاں تے پھٹکارانے، رب دے فرشتیاں دیاں بھی لانتاں تے پھٹکارانے، تے ساری کائنات دے نیک لوکاں دیاں لانتاں اس بندے دے جیڑا نبی پاک دے غلاماں دے بارے بد کلامی کردہ ہے۔ میں انہاں لفظاں تے اکتفا کردہ ختم کرنا۔ اللہ مینوں تانوں صحابہ دے نقشہ قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔